والسلام علی محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ یا اللہ پاک اے جنہیں بھی سارے آئے سارے ہی تیرے سارے ہی تیرے سارے ہی تیرے تو تیرے نے تو تیرے کو نہیں مانگنے آج خالی آئے نے پرے جان ذرے آئے نے آفتاب ہوتے یا اللہ انہیں تے اپنا خاص کرم فرما خاص کرم فرما یا اللہ ساڑھے تے بھی اپنا خاص کرم فرما ساڑیاں اولاداں تے بھی کرم فرما غلامی مصطفیٰ دا پٹا پا مسلے دی سواری سکھا سیدھا رستہ بخا یا اللہ ساڑھے سارے تے کرم فرما کے ساڑیاں اولاداں تے بھی کرم فرما یا اللہ جے بیٹیاں دتیاں نہیں تے حیا والیاں دیں یا اللہ جے بیٹیاں دتیاں نہیں انہوں دے اچھے نصیب بھی پیدا کریں اور کسے بندیاں نال ملائیں یا اللہ ساڑھے بندیاں نال ملائیں کہ لے جھوٹاں کسے نال منا ملا چھڑی مہربانی کریں انہاں دے نصیب یا اللہ پاک اے جنہیں بھی دوست آئے نے انہوں نے دعا واسطے آکھیا یا نہیں آکھیا مولا سارے تے کرم فرمائے یا اللہ جنہاں دے اولاد نہیں اولاد نرینہ بھی عطا فرما یا اللہ جڑے ہدایت چاہندے رہے انہوں نے ہدایت دے یا اللہ ساڑھے سارے دے بچوں نو پکا سچا نمازی بنا غلامی مصطفیٰ دا پٹا پا مسلے دی سواری سکھا ساڑھے تے خاص کرم فرما دے اور دوستو آج حافظ صابر صاحب 4 اپریل کو آپ دا عرس شریف بھی ہے میرے پہلے استاد دوست ہیں اللہ انہوں نے بھی کرم فرمائے انہوں نے درجات بھی بلندی فرمائے گھٹ لوگ ویکھے نے فجر ایڈے بلند اخلاق انہیں علیم تباہ گھٹ ہی ویکھے نے اللہ انہوں نے صدقے ساڑھے سارے تے بھی کرم فرمائے یا اللہ جنہیں جنہیں دعا واسطے آکھیا تے جڑی جڑی دعا واسطے آکھیا کرم یا اللہ جڑے بچے پیپر دیتے نے انہوں نے پاس بھی کریں کامیابی نہ ہمکنار بھی کریں جڑے دے رہے نے انہوں تے بھی کرم فرمائے یا اللہ جنہیں بھی آکھیا میں نہیں پتا یا اللہ جنہ دے اولاد نہیں اولاد دے تیرے اختیار بچے رمضان تے گزر گیا ان کو بوٹا بچوں لا چھڑی انہوں نے رب دے دے یا اللہ ایک بچہ خاص طور تے کہندا ہے یا اللہ انہوں بیٹا بھی عطا کر جنہوں نے بیٹیاں چاہیے یا اللہ انہوں بیٹیاں دے جے بیٹے چاہتے یا اللہ سانو رزق حلال عطا فرما وافر عطا فرما وافر عطا فرما یا اللہ قرض داراں نو قرض تو فارغ فرما بے اولادیاں اولاد دے یا اللہ جڑے مقدمات پھسے نے مولا انہوں مقدمات کو نجات دے جھوٹے نے یا سچے نے اسی او دے کو سارے کو نجات تیرے کو معلوم یا اللہ ساڑھے سارے تے کرم فرما یار پریشان حالاں دی پریشانیاں دور فرما ایتھوں فون کر دے نے باہروں بھی بے شمار فون جنہیں کیتا ہے یا نہیں کیتا یا اللہ سارے تے کرم فرما یا اللہ کینسر دے مریضاں نو کینسر تو نجات فرما یا اللہ بھائی یاری ایک دعا واسطے پہ کہندے سنے نا تے بھی کرم فرمائے یا اللہ الہی بیماروں کو شفا دے غریبوں کو مصیبت سے چھڑا دے غریبوں کو مصیبت سے چھڑا دے غریبوں کو مصیبت سے چھڑا دے یا اللہ آپ دی ساری امت نو خوشحال فرما رحم فرما نیک کر دے خوشحال فرما رحم فرما نیک کر دے خوشحال فرما رحم فرما نیک کر دے یا اللہ جدوں بھی یہ مسجد بنی ہے جڑا ایتھے آوندا سی چلے گئے نے یا اللہ انہاں دیاں قبراں کشادہ کر جنت دے باغاں چوں باغ بنا دے مقام علیین عطا فرما یا اللہ بڑے میاں جی تے اپنا کرم فرما چھوٹے میاں جی تے خان صاحب بہن رہی ماں جی یا اللہ انہاں سارے تے کرم فرما قبلہ شاہ صاحب چودھری عبداللہ صاحب پروفیسر صاحب پائی اللہ رکھا صاحب ماسٹر صاحب ریاض صاحب مشتاق صاحب چودھری نذیر صاحب مولوی الیاس صاحب مولانا صدیق اظہاروی صاحب یا اللہ شیخ الحدیث حافظ محمد عالم صاحب مولانا ضیاء اللہ قادری صاحب حافظ یعقوب صاحب رحمت اللہ والے حافظ یعقوب صاحب رنگ پورے والے حافظ غلام حیدر صاحب یا اللہ اے جنہیں بھی اے نال یا اللہ آپ دے جنہیں بھی پیران اعظام نے انہاں تے بھی کرم فرما پیر بھائیاں تے بھی کرم فرما مریدین تے بھی کرم فرما یا اللہ انہاں دے چاہن والیاں تے بھی کرم فرما ساڈے چاہن والیاں تے بھی کرم فرما یا اللہ جنہاں رکے دیتے نے اس یقین نال دیتے نے یا اللہ انہاں نے شفا یابی عطا فرما یا اللہ سارے نے شفا یابی عطا فرما کسے نو کوئی شفا یابی یا اللہ سانو گناہاں تو شفا یابی عطا فرما اے کوئی اور نہیں مٹا سکتا مولا صرف تسی مٹا سکتے ہو یا اللہ سانو کسے بینک دا محتاج نہ پڑیں اپنی بارگاہ محتاجی دے اپنے بینک میں عطا کر تاکہ کوئی گال نہ کر سکے یا اللہ سانو حرام کھان کو بچائی اجتناب کرنے والا بنائی ساڑیاں اولاداں تے اپنا خاص کرم فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم یا ذا الجلال والاکرام یا ذا الجلال والاکرام
یا ذا الجلال والاکرام رب اغفر وارحم وانت خیر الراحمین رب اغفر وارحم وانت خیر الراحمین رب اغفر وارحم وانت خیر الراحمین وصلی اللہ یا اللہ جنہاں دے بیٹیاں بیٹے آنکھیں نہیں لگ دے اتھوں آنکھیں لگر والی بات چلا انہاں دے سینے ٹھار دے اتھوں جڑی گیس نکلے گی مولا ساڑھے سارے اندر کام کر وصلی اللہ تعالی رسول اللہ خیر خلق محمد و علیہ وسلم یا